الف اللہ چمبے میرے من وچ مرشد لائی ہو نفی اسبات دا پانی ملے اس ہر رگے ہر جا اندر بوٹی مشک مچایا جیوے مرشد کامل باہو جے بوٹی لا چشمہ تے میں مرشد ویکھنا رجا لکھ لکھ چشمہ ایک کھانا ایک کجا
اتنے ڈٹھے باہو کرسا
پنجے میل پنجاب وچ چانن دیوا کت ول تری
ظاہر بات عین عیانی ہو نام فقیر تنہا دا باہو قبر جنا دی جیوے ہو جو دم غافل سو دم کافر سانو مرشد اے پڑھا اساں چت مالا ول لایا حوالے رب دے اساں ایسا عشق کمایا مرن تو اگے مر گئے باہو تا مطلب نو پا
چڑھ چنا تے کر روشنائی ذکر کر دے تا thank you.
14 تب Ooh.